استغفر اللہ ربی واتوب علیہ التماس دعا بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم رحمان اللہ رحیم اللہ صدقہ محمد والے محمد دی عزت و عظمت دا واسطہ کر کے میرے اللہ کربلا لیاں دی عظیم قربانی دا صدقہ 72 شہداء دا صدقہ کر کے والک اللہ مظلوم کربلا دیاں 13 ضرباں دا صدقہ کر کے بانیان مجلس دی توفیقات اضافہ فرما شہزادہ امن دے دسترخوان دا واسطہ کر کے میرے اللہ اتنا وسیع رزق عطا کر کہ سارا سال جی میں چاہن جس طرح چاہن محمد والے محمد دا ذکر کرا سکن میرے مالک اس گھر میں جتنیاں تکلیفاں مصیبتاں نے دور فرما 1.25 لاکھ نبیاں دی محنت دا صدقہ 72 شہداء دا صدقہ کر کے میرے مالک اس گھر دے اس خاندان دے جتنے عزادار مومن موالی دنیا تو رحلت کر گئے نے جنت اعلیٰ مقام عطا فرما خصوصاً جناب حبیب ابن مظاہر دی عزت و عظمت دا واسطہ کر کے جو مظفر حسین محمد رزاق ظفر حسین انہوں دی اہلیہ الماس اکبر اور مظفر حسین دے والدین دے مالک درجات بلند فرما میرے اللہ جو لوگ بے اولاد نرین عطا فرما جو لوگ تنگ دست نے رزق چ اضافہ فرما جو لوگ پریشان حالین پریشانیاں دور فرما میرے اللہ واسطہ ہی اپنی عزت و عظمت دا جو لوگ بیمارین شفائے کلی عطا فرما محمد والے محمد دی عزت و عظمت دا واسطہ کر کے میرے اللہ واسطہ ہی اپنی عزت و عظمت دا بھائی انصر عباس فجر عباس دی مالک سے تو تندرستی عطا فرما رحمان اللہ رحیم اللہ دور دور تو شیعہ سنی میرا تشریف فرما نے جو بھی نیک خواہشات لے کے آئے میرے اللہ اپنے دربار چ منظور تے مقبول فرما ذکر دا صدقہ عزاداراں دے ویڑے وسن عزاداراں دی خیر ہووے عزاداراں دی نسل عزاداری نو منتقل فرما رحمان اللہ رحیم اللہ اس بستی دے جتنے عزادار مومن موالی دنیا تو رحلت کر گئے نے جنت اعلیٰ مقام عطا فرما میرے اللہ جنہ بزرگاں دی وجہ تو آج اسی صفِ عزاج تشریف فرما دنیا تو ٹر گئے نے مالک اللہ کروٹ جنت نصیب فرما رحمان اللہ رحیم اللہ شیعہ نے حیدر قرار نو مسجداں آباد کرن دی توفیق عطا فرما مالک اللہ قرآن پڑھن دی سمجھن دی حقیقی وارثاں دی پہچان فرما جو لوگ حج و زیارات دا شوق رکھ دینے پورا فرما خصوصاً مسافر شام دی قبر دی زیارت نصیب فرما میرے اللہ ساڑھے بار میں ہادی رانما دا ظہور جلد فرما اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمنان دلانت صلوات بلند آواز نال پڑھو جی اللہم صلی علی محمد میرے نہایت واجب القدر شیعہ سنی برا تشریف فرماؤ دور دور تو ماتمی عزادار تشریف فرمانے مالک امام زمن توڑا ایک قدم چھل کے آیا منظور تے مقبول فرماون میری بہت بڑی خوش قسمتی امام زمن بادشاہ نے ایک دفعہ پھر موقع دیتا ہے میں شکر گزار ہوں ماسٹر عقیل صاحب دا جنہ دی محبت دی وجہ تو جناب دی زیارت ہوئی اجازت ہے میں ذکر پاک شروع کروں جی صلوات بلند آواز نال پڑھو تھوڑا جواب میک دبا محمد ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم
صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین والنار للمنافقین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات الحمدللہ الذی نور قلوبنا فی محبت آل محمد الہی آمین الحمدللہ الذی نور قلوبنا فی مصاحب الحسین الصلاۃ والسلام علی حسین اللہ غریب اللہ مظلوم اللہ مقتول بے عرض کربلا ادرات دے ویلے شام دے وچ میں بسم اللہ کروں تے سجاد ودائے روندا چاہ کے میا تم معصوماں دا ود وچ گلیاں دے رول چاہ کے میا تم معصوماں دا ود وچ گلیاں دے رول چاہ کے میا معصوماں دا ود وچ گلیاں دے رول رو رو کے کیڑی گالاں دے نے ہے ارمان اماں دی جائی تے اج بابا زندہ ہوندا تیرا وچ پردیس مرن دا بی بی اج شامیاں تو مول بول تیرا جی کرام نوکر جوئے تیرا وچ پردے سدے مرن دا بی بی اج شامیاں تو مول بول حکم ملیا ہے ہوندے دو وین سناؤ جندی زندگی تھوڑی تا دکھ زیادہ تکلیفاں زیادہ مصیبتاں زیادہ زندگی دراز ہوئے بانیان مجلس کی مالک زندگی دراز ہوئے رزق چضافہ ہوئے بخش چضافہ ہر حق دا بوضو ہو گیا ہے میرا دل چاہتا ہے اتنی میں لہجہ بدل کے جملہ توڑیاں جھولیاں بجھاؤں اجازت ہے عزاداراں دی میں آدھا زندان دے در تے رات روکے تے پیادے پیر سجادے مار بہن گئے زندان دے وچ وہ پیا روندے پیر سجادے رو رو کے کیڑی گالاں دے نے میں چاونا اے میات معصوماں دا تے کرو ہاتھ میرے آزاد دیو ڈھیر سزا کر سام بین دے دفان تم دیو ڈیر سزا نا اوف کر سام بین دے دفان تم اما بعدو فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب صلوات بے نیاد بادشاہ اس پاک ازاج توڑا ایک ایک قدم چل کے آیا منظور تے مقبول فرماون او گھر او شہر او بستیاں ہمیشہ آباد تے شاد رہن جتھا محمد والے محمد دا ذکر پاک ہوندہ ہے ذکر دا صدقہ بانیانے مجلس تھی میرے اللہ توفیقات اضافہ فرما
والی توس والی مشہد دسترخوان دا صدقہ مالک اللہ وسیع رزق عطا فرما مالک اللہ انہاں دے گھراں وچ فرشتے دی رحمت نازل فرما اس گھر دے اس خاندان دے جتنے عزادار مومن موالی دنیا تو رحلت کر گئے نے جنت چ اعلیٰ مقام عطا فرما مالک اللہ جتنے عزادار اس پاک عزاج تشریف فرما نے جو بھی نیک خواہشات لے کے آئے میرے اللہ اپنے دربار چ منظور تے مقبول فرما ذکر دا صدقہ اس پوری انجمنوں تا قیامت آباد تے شاد فرما مالک اللہ انہاں دی نسلاں چ عزاداری نو منتقل فرما میرے اللہ امام زمن بادشاہ دی نگائی کرم عطا فرما میرے بادشاہ دا ظہور جلد جلد فرما صلوات بلند آواز نال پڑھو جی اللہم محمد میرے نہایت واجب القدر سادات و غیر سادات مجمع مولاد ماتمی زنجید زن تشریف فرماؤ میرے بزرگ اجازت ہے میں دو جملے فضیلت آل محمد جناب تک پہنچاواں جی ام الحسنین بی بی ملکہ جنت بی بی محور عصمت طہارت بی بی مرکز صداقت بی بی دی ذات بلند آواز نال صلوات پڑھو اللہم صلی اللہ میرے مرشد علی کوفے دے منبر تے تشریف فرما توحید و رسالت دا خطبہ جاری درمیان دے وچ چچو جی ایک بندہ اٹھیا دیکھیں دا یا علی میں تواڈا شیعہ میرے مرشد علی فرمائے بہ جا تھوڑی دیر تو بعد خطبہ پھر شروع ہویا پھر ماسٹر جی اٹھیا دیکھیں دا یا علی میں تواڈا شیعہ میرے مرشد علی فرمائے بہ جا تیسری دفعہ پھر ہاتھ بلند کر کے اندھا یا علی میں تواڈا شیعہ میرے مرشد علی فرمائے بہ جا خطبہ ختم ہو سی میں علی تینو دساں علی دا شیعہ کیوں جا ہوندہ ہے الحمدللہ زندگی دراز حیدری الحمدللہ بہت شکریہ بہت مہربانی مل گئی دعا مقصد آئی دعا بزرگاں دی پہلے جملے تے مل گئی فرمائے خطبہ ختم ہو سی میں علی تینو دساں کہ علی دا شیعہ کیوں جا ہوندہ ہے خطبہ ختم دعوے دار شیعہ نو قریب بلا کے میرے مرشد علی فرمائے تو کیتا ہے دعویٰ میں علی نے کیتا ہے تیرے نال وعدہ میں تینو دساں کہ علی دا شیعہ کیوں جا ہوندہ ہے بہت مہربانی جی مہربانی میرے مرشد علی فرمائے تو کیتا ہے دعویٰ میں علی نے کیتا ہے تیرے نال وعدہ میرے نال ٹور میں علی تینو دساں کہ علی دا شیعہ کیوں جا ہوندہ ہے سفر شروع دربار کوفہ دیار کوفہ سرائے کوفہ دے وچ آ کے رک گئے میرے مرشد علی دی پئیے نگاہ دعوے دار شیعہ لے پاسے فرمائے ویکھ غور دے نال کیڑی جائے دیکھیں دے بادشاہ سرائے کوفہ مولا فرمائے ایک دفعہ پھر ویکھ پہلے سجے ڈٹھس پھر کھبے ڈٹھس دیکھیں دے سرائے کوفہ مولا فرمائے ان اکھی بند کر جداں اکھ بند کی تھی میرے مرشد علی فرمائے اکھ کھول جداں کھولی سرائے کوفہ نہیں او یمن دا شہر آئی یا علی یاد رکھنے کی سر بہت مہربانی جی بزرگاں ماتمیاں دی خیر ہوئے جی مہربانی اکھ بند کی تھی سرائے کوفہ اکھ کھولی تے یمن دا شہر دیکھیں دے بادشاہ جداں اکھ بند کی تھی سرائے کوفہ جداں اکھ کھولی عجیب رنگ دا منظر لوگاں دی آمد و رفت مکانہ دے اگے ہوئے لوگ کوئی آرین کو جارین میرے مرشد علی علیہ پاسے دیکھیں دے بادشاہ کیڑی جائے میرے مرشد علی فرمایا اگر تیرا دین کامل روے میں تینو دساں مہربانی بھائی مہربانی چاچو جان زندگی دراز ہوئے مہربانی دعوے دار شیعہ لے پاسے دیکھ کے فرمایا اگر تیرا دین کامل روے میں تینو دساں دیکھیں دے بادشاہ دسو میرے مرشد علی فرمائے سرائے کوفہ نہیں اے یمن دا شہر ہے مہربانی جی زندگی دراز ہوئے جی مارے میں اے سرائے کوفہ نہیں اے یمن دا شہر ہے دیکھیں دے یا علی اکھ بند کی تھی سہرائے کوفہ اکھ کھولی تے یمن دا شہر اکی میں ہو سکتا ہے کم از کم 18 دن لگ دیں تیز رفتار گھوڑا ہوئے کم از کم 18 دن دا سفر ہے میرے مرشد علی دی پہ یہ نگاہ دعوے دار شیعہ لے پاسے دیکھ کے فرمایا میں تینوں پہلے کہہ چکیاں اگر تیرا دین کامل روے
مہربانی جی، بہت شکریہ جی. میں تینوں پہلے کہہ چکیا اگر تیرا دین کامل رہے، اگر تیرا دین کامل رہے. مولا فرمائے یمن دا شہر پہیے نہ گاڑے کہندے چند پیسے بازار وچ جا، تیسری دکان ہے بھائی جان کسائی دی، او دے کل گوشت لے کے آ. بہت مہربانی جی. چکوال دی سر زمین ہے جے اتھو داد اور دوان نہیں ملنی پھر کتھوں ملنی ہے؟ زندگی دراز ہوئے پورے ملک وچ ایہی تے چکوال دی سر زمین رہ گئی اتنے روحانیت والے پر سے ہو رہے نے، باقی جو ہو رہے ہیں وہ تمہیں پتہ ہے پورے ملک چ کی ہو رہے. اجازت ہے جی میں جملہ مکمل کراں. چند پیسے دیتے لیکن بازار وچ تیسری دکان ہے کسائی دی، او دے کول گوشت لے کے آ. دعوے دار شیعہ ٹر پیا، کسائی دے سامنے آ کے سلام کیتا، ہاتھ ودا کے اندے لو پیسے مینوں گوشت دے ہو. کسائی دی پہیے نگاہ سر تو لے کے پیروں تک 3 دفعہ ڈٹھا سی. بہت مہربانی جی، بہت مہربانی جی. زندگی دراز ہوئے. بہت مہربانی چاچو جان، مہربانی. مالک تھوڑا سایہ سر تے قائم. 3 دفعہ سر تو لے کے بھائی جان سر تو لے کے پیروں تک 3 دفعہ ڈٹھا سی. لیکن تیرے لبادے تو تیری گفتگو تو لگدا ہے کہ تیرا یہ وطن نہیں. تیری گفتگو کسائی دے کے اندر تیرے لبادے تو تیری گفتگو تو لگدا ہے کہ تیرا یہ وطن نہیں. آندا جی واقعی میرا وطن نہیں. کتھے دا رہن والا ہے جی؟ کوفے دا رہن والا. کسائی دی پئی نگاہ کتھے دا رہن والا ہے؟ کوفے دا رہن والا. بغدہ پھٹے تے رکھ کے سامنے کھلو گے، ایدی اکھ وچ اکھ پا کے اندے ایک دفعہ بات دسا کتھے دا رہن والا ہے؟ آندا جی میں کوفے دا رہن والا. کسائی والے پاسے دیکھ کے اندے تو 3 دفعہ سوال کیتا ہے، میں دسیا میں کوفے دا رہن والا. ایدی وجہ کی؟ کسائی ایدی اکھ وچ اکھ پا کے اندے تو اس کوفے دا رہن والا ہے جتھے بعد از پیغمبر میرے مرشد علی کوفے دے منبر تے بیٹھ کے حق اور باطل دا فیصلہ کر دینے. حیدری یا علی یاد رکھنی فی سبیل اللہ، یا علی یا علی یاد رکھنی فی سبیل اللہ، یا علی. نظر بد تو مالک محفوظ فرما. بزرگاں دی خیر ہوئے، ماتمی عزاداران دے بیڑے بچ کیا روحانیت ہے. آندھا جی میں اس کوفے دا رہنا. عرب دے بچ جڑا کوئی بندہ رہ کے آئے نہیں، پہلے سینے دے نال سینہ لایا، پھر سجے رخسار تے بوسا. عربی جو تو خوش ہونے نے نہیں مل دیں، پھر کھبے رخسار تے بوسا. ملن تو بعد ہی میں چند قدم چاہے سی. لیکن گل سن، ایک گل دا جواب دے. تینوں ملن تو بعد ایک عجیب جی روحانیت محسوس ہوئی. میرے دل نو زندگی دراز ہوئے میرے بزرگاں دی. تینوں ملن تو بعد ایک عجیب جی روحانیت محسوس ہوئی، عجیب جی تسکین محسوس ہوئی. میرے روح نو تسکین ملی، میرے دل نو سکون ملی ہے. فرمائے تو کی آکھنا چاہنا ہے؟ ایدی اکھ وچ اکھ پا کے اندے تو علی دا شیعہ ہے. حیدری الحمدللہ الحمدللہ جی الحمدللہ جی میں علی دا شیعہ. انہیں کہا جی پیسے رکھ اپنے کول، گوشت نہیں مل سکتا. انہیں کہا جی کیوں نہیں مل سکتا؟ انہیں کہا مہربانی کر آج رات میرے کول مہمان ٹک. تھوڑی جی بیداری بھائی، مہربانی زندگی دراز. آج رات میرے کول مہمان ٹک. انہیں کہا جی نہیں ہو سکتا. انہیں کہا پوری گل تے پہلے سن. نہ میرے کول مہمان بھی لیکن میری پوری گل تے سن. انہیں کہا جی کی آکھنا چاہنا ہے؟ انہیں کہا پوری گل سن. یمن دے وچ میرا کلا گھر، میں کلا شیعہ. ہر واجب نماز تو بعد میں مصلی تے بیٹھ کے پوری زندگی دے وچ ایک ہی دعا منگی ہے، پنجتن پاک دا خالق میری زندگی دے وچ ایک دفعہ علی دا شیعہ مہمان بھیج. الحمدللہ یا علی یاد رکھنی فی سبیل اللہ. نظر بد تو مالک باپ پیو نو نصیب ہونے. میری زندگی دے وچ مصلی تے بیٹھ کے ہر واجب نماز تو بعد مصلی تے بیٹھ کے ایک ہی دعا منگی، اے پنجتن پاک دا خالق میری زندگی دے وچ ایک دفعہ علی دا شیعہ مہمان بھیج، میں او دی خدمت کراں. دیکھ کے اندر جی میری مجبوری ہے. انہیں کہا جی کیڑی مجبوری؟ دیکھ کے اندر میں کلا نہیں نال کونی. سن سو جملہ قدردان لوگ تشریف فرماؤ. دیکھ کے اندر میرے نال عام نہیں، ایک کریم ابن کریم بھی موجود ہے. کیا روحانیت بھائی، کیا روحانیت. مالک نظر بات تو محفوظ فرماوے. بانیان مجلس دی مالک توفیقات اضافہ فرماوے. انہیں کہا جی بلا. انہیں کہا بلانا نہیں، اتھے چلنا پوسی. کسائی دعوے دار شیعہ میرے مرشد علی دے کول آئی. مولا دے کول آ کے اندے لو جی پیسے. مولا فرمائے جان دیتے ہن. مولا دسنا چاہندے ہیں حقیقی شیعہ دعوے دار شیعہ نو دسنا چاہندے ہیں. میں دیکھ اندے دی پیسے. مولا فرمائے او میں تینوں گوشت لین بھیجے.
آندا لین گیا گوشت انہاں کہ اے کونی بادشاہ جان دیتے ہن تے کہندے نے کسائی مولا فرمائے اس نو کیوں تکلیف دیتی یا مہربانی جی مہربانی فرمایا کونی کسائی انہوں کیوں بلائے دیکھیں نا بادشاہ میں گوشت لین گیا میں ہاتھ بدائے انہیں پوچھے کتھے دا رہنا لائے میں کہہ دی کوفہ اس کوفے دا رہنا لائے جتھے بعد از پیغمبر میرے مرشد علی کوفے دے ممبر تے بے کے حق اور باطل دا فیصلہ کر دیں میں کہا جی میں اس کوفے دا رہنا لا انہیں کہا جی رکھ پیسے کول اج رات میرے کول مہمان ٹک میں کہا جی میں کلا نہیں میرے نال کریم ابن کریم موجود ہے اس ویلے میرے مرشد علی دی پئی نگا پر میں تو علی دے شیعہ دی خدمت کیوں کرنا چاہنا ہے لو جی پہلے عزادار تو لے کے آخری عزادار تک فضائل دا آخری جملہ فرمائے تو علی دے شیعہ دی خدمت کیوں کرنا چاہنا ہے لیکن دے پہلے ایک آئی ان دو ہو گئے ہو میں توڑی کرسا مہمان نوازی تساں جا کے دسو میرے مرشد علی نو اگر میرے مرشد علی میرے حق وچ دوا دے چھوڑی منو جنت تو روک سکدا ہی کوئی نہیں یا علی یاد رکھنی یا علی یاد رکھنی فی سبیل اللہ نظر بات تو مالک رو کھول یا علی یاد رکھنی مالک نظر بات تو محفوظ ماں پیو نو نصیب ہو بھائی یہ چراغ جلیں گے تو فرمائے جی مہربانی فرمائے منو جی مہربانی اگر تو ساں جا کے میرے مرشد علی نو دسیا یمنی نال ٹور پہ یمنی کلین بہت خوبصورت تکیے بھی خوبصورت لو جی اے جملہ جس جملے واسطے محنت کر رہے ہیں میرے مرشد علی نے گھر وچ قدم رکھیا ادھے بھائی جان دو بچے ایک 7 سال دا دوسرا 5 سال دا میرے مرشد علی نے بھائی جان میں مسافہ کرن تو بعد نا ایک جملہ کیا بس جی مسافہ کیتا میرے مرشد علی زندگی دا راز ہوئے میرے مرشد علی جو دی گھر وچ قدم دماں بچیاں مسافہ کرن تو بعد میرے بادشاہ نے ایک جملہ کیا فرمایا جاؤ آج تو بعد تو آڈا علی وارث ہے کیا کہنے بھائی حیدری مہربانی جی فرمایا جاؤ آج تو بعد تو آڈا یہ جملہ ذہن چ رکھنا ہے جاؤ آج تو بعد تو آڈا علی وارث ہے جی مہربانی یمنی کلین تکیے لگ گئے میرے مرشد علی بہ گئے جلدی دے نال اپنی زوجہ دے کول گئے اگر پردادار تشریف فرمانے آج دوسرا پیغام پردادار واسطے زوجہ دے کول گئے دیکھیں دے جلدی کر کم کا چھڑ پاک لباس پا وضو کر آٹا بھی خمیر کر دی جا محمد والے محمد درود بھی پڑھ دی جا کیا روحانیت ہے بھائی کیا روحانیت ہے زندگی دراز ہوئے اساں بیکھے دادا ہی دے کول بے کے کم از کم منو 17 سال ہو گئے مظلوم کربلا دا ذکر لے سفید ریش بزرگ تشریف فرماؤ پرانا دور سی بزرگ بھی مائیاں رات نو ٹائم نہ سونا صبح اٹھنا جناب فجر دی نماز کسے دودھ ڈھڑکنا ہے کسے قرآن دی تلاوت لیکن ہون دے جس دن دا یہ موبائل آیا ہے اللہ دے نالے ایوں جی کم مک گیا نا جی ساری رات نہ کوئی جوان نہ بڑھا نہ بزرگ نہ سلسلہ ساری رات ہی کوئی گالے لبت ہی کوئی نہیں نا جی اگر ہوئے دے وچ کم از کم ہون بھی تسی بھی کرو جی فلانے پیر دے کول فلانے دے کول بزرگ دعا کرو جی ساڑی اولاد کی بیمار ہے جی پڑھ دی نہیں آنکھیں نہیں لگ دی انہاں آنکھیں کی لگنا ہے جدو کار دے وچ دعائے توسل حدیث قصا نہ کچھ راگ نہ ختم نہ درود نہ قرآن نہ نماز تے کتھوں یہ چیز ہونی ہے جی اے بزرگ دیکھو نا سامنے بیٹھے تشریف فرما زندگی جی نہ دی گزر گئی نماز شب پڑھ دیا اج اگر اسی اپنے بچیاں نو نہیں دسنا انہاں دے سامنے نماز نہیں پڑھنی کل دی گال میں سیال کو ماشاء جی مجلس پڑھی تو انہاں کہا جی میں زندگی گزر گئی میری میں آج تک اپنی اولاد نو یہ نہیں آکھیا کہ نماز پڑھو میں کہا جی کی وجہ کی جوئی صاحب انہاں کہا جی میں انہاں دے سامنے نماز خود پڑھنا میں انہاں دے سامنے 5 ٹائم نماز پڑھنا انہوں نے خود بخود دے ذہن وچ کدی نہ کدی تے عقل و شعور آوے دا اور میرے 5 پتر نے الحمدللہ 5 وقت دے نمازی نے یہ ماحول نو ویکھو نا جی ویکھو اے مجلساں یکم تو لے کے اج تک کروڑاں روپے لگ رہے عزاداری تے مظلوم کربلا دے ذکر تے 1-1 روپیہ جمع کر کے مظلوم کربلا دی عزاداری مقصد تے نا دی عزاداری دا مقصد اس دین دے بارے اس شریعت دے بارے دسیا جائے تے جے دوری ہوے اس عزاداری دا پھر فائدہ ہی کوئی نہیں فرمایا جس گھر وچ نماز نہیں جے قرآن پڑھے ہے جے پے ہے تو قرآن پے ہے آج اگر اسی اپنے بزرگاں دی قبر تے نہیں جان لئی چراغ بتی ماسٹر جی نہیں کرن لگے کل اس ساڑی اولاد بھی نہیں جان لئی آج اسی ختم درود دعائے شب جمعہ نو حدیث قصا دعائے توسل دی تلاوت صبح ہو کے جس ویلے اپنے گھر زوجہ ماں ساڑی سب موبائل تے اگر نہیں آ رہی ہو بھی کوئی گل نہیں حدیث قصا دی تلاوت لا لو دعائے توسل لا لو تاکہ گھر دے بھی تواڈے سکون آوے جملہ ناراض تے نہیں ہوگے جی مہربانی جی مہربانی جلدی دے نال اپنی زوجہ دے کول آئے جلدی کر کام کاج چھڑ
پاک لباس پا، وضو کر، آٹا بھی خمیر کر دی جا، محمد والے محمد تے درود بھی پڑھ دی جا۔ انہیں کہا جی خیر تا ہے، دیکھیں دے میرے گھر مہمان، انہیں کہا جی پہلے بھی مہمان آن دل، اس ویلے دیکھیں دے آج عام نہیں، آج علی دے شیعہ میرے مہمان ہیں نا۔ مہربانی بھائی، مہربانی جی، یا علی ادرکنی فی سبیل اللہ، یا علی ادرکنی فی سبیل اللہ۔ آج عام نہیں، کھانا پکنا شروع ہویا، کھانا پکنا شروع ہویا، دروازے دے دکل باب ہوئی، باہر گیا حاکم وقت دا جلاد، ہاتھ وی تلوار۔ مہربانی جی پہیے نگا خیر تا ہے، انہیں کہا جی تیری لوڑ پہ گئی، انہیں کہا دس حاکم وقت بیمار ہو گئے، انہیں کہا جی کسے علی ولی اللہ پڑھن والے دا خون ملے۔ اوئے ہوئے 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 ہوئے، مہربانی جی فرمائے حاکم وقت مہربانی بیمار ہو گئے، انہیں کہا جی کسے حکیم آئے، جگہ جگہ دے حکیم آئے، انہیں کہا جی کسے علی ولی اللہ پڑھن والے دا خون ملے۔ انہیں کہا جی خون چاہی دا ہے، فرمایا ہاں، جلدی دے نال آسمان والے پاسے منہ کر کے اندھے میرے اللہ تیری ذات دا لکھ شکر ہے۔ جلاد دے کے اندھے آج تک بڑے بڑے سر قلم کیتے کوئی مسکرایا نہیں، کسے شکر دا کلمہ ادا نہیں کیتا، تو پہلا بندہ ہے لو جی تگڑیا ہو کے بہنا جڑا کروں نیت کر کے کہ کنگا لے شاہ دے نال میں بولنا نہیں، جملہ میں توڑیاں جھولیاں پچھانا چاہنا، اگر جملہ سن کے تیرے روح و تسکین پہنچے پھر عمران شاہ دے حق وے داد دیویں یا نہ دیویں، لیکن دعا بڑی اندھے پہلا ہی بندہ ہے جڑا شکر دا کلمہ بھی ادا کرے، شکر دا کلمہ ادا کرے، شکر دا کلمہ ادا کرے اور چہرے تے مسکراہٹے۔ وجہ کی دیکھیں دے میں آسمان والے پاسے منہ کر کے فرمایا میرے اللہ تیری ذات دا لکھ شکر ہے، کم از کم میرے خون دے وچ اتنا اثر رکھے آئی کہ منکر علی دا علاج پہ ہوندا ہے۔ یا علی یا علی ادرکنی، یا علی ادرکنی فی سبیل، یا علی ادرکنی فی سبیل، مل گئی دوا دی مہربانی، کم از کم میرے خون دے وچ اتنا اثر رکھے آئی کہ منکر علی دا علاج پہ ہوندا ہے۔ اگلی گل جڑی پھر نے کیتی حقیقی شیعہ نے دیکھیں دے مہربانی کر تینوں تے چاہی دے خون، میرے دو پتر ہیں، ایک 7 سال دا دوسرا 5 سال دا، وڈے پتر دا سر تان تو جدا کر، اگر خون تھوڑا ہویا پھر چھوٹے پتر دا سر تان تو جدا کری۔ آندہ ہے پہلا پیوے جڑا اپنے آپ میں بچاندہ ہے تے پتر پہ ذبح کردہ ہے، یہ دی گل چیت لطفی اتنا ہے، دیکھیں دے تینوں پتہ جے نہیں میرے گھر عام نہیں، آج علی دے شیعہ مہمان ہیں۔ اوئے ہوئے ہوئے مہربانی بھائی فرمائے آج عام نہیں، آج علی دے شیعہ مہمان ہیں، اگر انہاں دی خدمت کمی آ گئی میرا ضمیر مطمئن نہیں ہونا، اگر خدمت کمی آ گئی میرا ضمیر مطمئن نہیں ہونا۔ گل مکی بڑے پتر دا سر تان تو جدا کیتا، رویا نہیں، انہیں کہا جی خون تھوڑا، چھوٹے پتر دا سر تان تو جدا کیتا، جلدی دے نال مہربانی زندگی دا راز ہوئے جی مالک مزید توڑے رزق عزت اور بخش اضافہ فرماون، جلدی دے نال اپنی زوجہ دے کول آیا، دیکھیں دے کام کا چھڑ جڑی میں تیرے نال گل کر لگا رومن تے نو لگی؟ آندھی جی نہیں، مہربانی جی مہربانی فرمایا جی نہیں رومن لگی، انہیں کہا جلدی دے نال میرے کولا بھائی جان اوتھے آئے جتھے دووے پتر ایمیں ابا ہٹائی پیسو نگار روئی نہیں، جلدی دے نال اٹھ کھڑی ہوئی، دیکھیں دی ایک گل دا جواب دے انہاں دا جرم کی آئی، آندھا جرم آئی محبت علی۔ مہربانی جی بہت شکریہ جی مہربانی فرمائے، انہاں دا جرم آئی محبت علی، اس ویلے دیکھ کے نہیں پھر کلہ پہ جنت لینا ہے، یہ نال میں بھی شامل ہاں، کھانا پک گیا بھائی جان آخری جملہ جی میرے مرشد علی دے کول آئے، کھانا رکھ کے ٹورن لگا، میرے مولا فرمائے جس ویلے تیرے میں گھر وچ قدم رکھی آئی تیرے 2 پتر آنا، کیا روحانیت ہے بھائی، مہربانی چاچو جان مہربانی جی زندگی دراز ہوئے، فرمائے جس ویلے میں تیرے گھر وچ قدم رکھیا تیرے 2 پتر آنا، انہاں نو بلا کھانا پھر شروع کر سا، آندھا جی نہیں ہو آ سکتے، مولا فرمائے جنی دیر تک او نہ آون، کیا روحانیت ہے بھائی، مہربانی جی بہت شکریہ ویر جی زندگی دراز، جنی دیر تک او نہ آون میں کھانا شروع ہی نہیں کرنا، دیکھیں دے میں علی دا شیعہ میں زندگی دے وچ کدی جھوٹ نہیں بولیا، اوئے ہوئے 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 مہربانی جی فرمائے میں علی دا شیعہ میں اپنی پوری زندگی دے وچ کدی جھوٹ نہیں بولیا،
وہ نہیں آ سکتے. مولا فرمائے کیوں نہیں آ سکتے؟ لیکن دا کھانا مہربانی جی کھانا پکنا شروع ہویا. حاکم وقت جلاد ہاتھ وچ تلوار اندر تیرے خون دی لوڑ ہے. انہوں میں دسیا مہربانی کر تینوں خون چاہیے ہے. میرے دو پتر ہیں ایک 7 سال دا دوسرا 5 سال دا. انہیں دووے پتر سر تن تو جدا کیتے ہیں. میرے مرشد علی فرمائے تو کیوں نہیں سر تن تو جدا؟ فرمائے میں اس واسطے کہ ایک تسی علی دے شیعہ ہو مت خدمت کمی آ جائے میرا ضمیر مطمئن نہیں ہونا. مہربانی بھائی کیا روحانیت ہے بھائی کیا روحانیت ہے. زندگی دراز ہوئے میں بسم اللہ کراں. اس ویلے دیکھ میرے مرشد علی فرمائے تیرے دل وچ علی دی اتنی محبت. مہربانی جی مہربانی بھائی جان فرمائے تیرے دل وچ علی دی اتنی محبت کہ دووے پتر قربان کر چھڑے نہیں. یہ میں ڈٹھا سڈے کہندے تے 2 ان اگر 5 بھی ہوندے علی دی جتی تو وار دیندا. الحمدللہ الحمدللہ فرمائے جی مہربانی فرمائے. یہ تا 2 ان اگر 5 بھی ہوندے میں علی دی جتی تو وار دیندا. اس ویلے میرے مرشد علی فرمائے میں لے چل اتھے اتھے دووے پتر اتھے آئے. میرے مولا فرمائے سر نار رکھ. جدہ سر نار رکھیا مہربانی جی مہربانی زندگی دراز ہوئے. زوجہ سامنے کھڑ گئی حقیقی شیعہ بھی سامنے کھڑ گیا. جدہ پہیے نگا اس ویلے میرے مرشد علی نے ٹھوکر ماری. دووے پتر علی علی کردہ زندہ ہو گئے. مہربانی جی مہربانی فرمائے. دعوے دار شیعہ لے پاسے دیکھ کے میرے مولا فرمائے اے ہائی میرا شیعہ. زندگی دراز مہربانی حقیقی شیعہ اے میرا ہوئے علی دا شیعہ تے ساری زندگی جھوٹ بولے یہ نہیں ہو سکتا. ہوئے علی دا شیعہ دل وچ بغض ہوئے یہ ہو نہیں سکتا. ہوئے علی دا شیعہ بزرگاں دا جملہ ہے انہوں نے علی دا شیعہ ٹردہ ہوئے نا دور تو دنیا بلانا نہ پوے وہ دی کنڈ ویک کے اکھن وہ دے کردار تو ویک کے اکھن کے علی دا شیعہ ہے. مہربانی فرمائے سیدان تیری نگری دا مہمانا. یہ جملہ جس جملے دا حکم ہے توڑیاں جولیاں تک پوچھنا چاہنا. جیڑا علی اپنے منن آلیاں دے پتران نو زندہ کردہ رہا اس سے علی دیاں دیاں جنگلان دے وچ رول کے مار گیا. جیڑا علی اپنے منن آلیاں نو میں بسم اللہ کرا زندگی دراز ہوئے میں بسم اللہ کرا. جیڑا علی اپنے منن آلیاں پترانوں بھائی جان زندہ کردہ رہا اچھو جان اس سے علی دیاں جنگلان دے وچ رول کے مار گیا. بلاوے عزاداران دا طویل سفر میں بسم اللہ کرا. مسجدہ حکم ہے جناب دی زیارت ہوگی رات نو سیال کوٹ نوکری کرنی زندگی باقی ملاقات باقی حکم لے آؤں دے 2 وین سناو. جندی زندگی تھوڑی تا دکھ زیادہ تکلیفاں زیادہ مصیبتاں زیادہ. جڑی ابن زیاد دے دربار چ رو رو کے آندی پپھی اماں میرا کان زخمی بلاوے عزاداران دا پپھی اماں میرا گل زخمی. ایک دن اچانک میری سین نے رونا شروع کیتا ہے. پپھیاں چھائے بھی چھپ نہیں کیتے ماں چھائے بھی چھپ نہیں کیتے. شریف اولاد علیہ تشریف فرماؤ جڑے بلے پیو بھائی جان دین اچھان دین دی دا منہ چھوم دائے. اللہ جانے کیڑا راز آئی جڑے بلے مسومان اچھائے مسومان دے کان چھومیں لیں. مرحبا مرحبا ہائے تا توڑے باس وجہ ہے نا قدیمی عزادار تشریف فرماؤ. بابے دے سینے دے نال لگ کے سام گئی ہے میری سین. جی میں وقت گزردہ رہا پیو تے دھی دے درمیان پیار بدہ رہا. 28 رجب دی دیگر نانے دی امت نے وطن چھڑایا مسومہ نال. 2 محرم نو کربلا مسومہ نال. 7 نو چکوالا لے اس صداد دا پانی مک گیا. ہائے تا توڑے باس وجہ ہے قدیمی عزادار تشریف فرماؤ. بند نہیں ہویا بزرگاں دی جملہ ہے میں بسم اللہ کر زندگی دراز ہوئے. 7 نو صداد دا پانی مک گیا. دا محرم دی رات بسم اللہ کرا آجو آؤ گیا آؤ بسم اللہ کرا. بختہ علویر مالک مزید عزت بخت عرفان جزافہ فرماوے نجب عباس قدم قدم تے مالک محفظ فرماؤں. آؤ بسم اللہ ممبر تے آؤ. بھائی جان تشریف فرمانے زندگی باقی ملاقات باقی. دا محرم اکبر دی لاش آئی مسمومہ ڈٹھی. قاسم دی لاش تے گھوڑے بھاج گئے مسمومہ ڈٹھے.
اونوں محمد لے گئے مسومہ ڈٹھے چاچے دے بازو قلم ہوئے مسومہ ڈٹھے اصغر دے گل چ تیر لگا مسومہ ڈٹھا اے جملہ میرے ذاکری دا جملہ اگر میں سمجھا لیا روان واسطے کافی ہے جڑ ویلے سارے مارے گئے پتر مارے گئے بہرا مارے گئے مہمان مارے گئے کلہ رہ گئے نواب کربلا میں بسم اللہ کراں کربلا دی تبدی ریچ اس پہلے میں نکے نکے ہاتھ بان کے فرمائے بابا توں پیوں میں دیاں بابا منت لا کیا کھنا چاندے ہو فرمائے اکبر نو برچھی ملی ہے اصغر نو تیر ملے آئے سغرا نو بچھوڑا ملے آئے کبرا نو رناپا ملے آئے بابا میرے حصے چکیڑی شائے سن سو جملہ اس پہلے والاں دے بوسا ڈے کے فرمایا او میری دی تیرے حصے دی یتیمی اللہ مان اللہ مان اللہ مان بھلا ہوئے عرضہ دار دا بابا یتیم کہیں کو آندے فرمایا نہ آپ رو نہ منو روا یتیم آندے نیوں کو بچڑا جندہ جگتے کوئی نہ ہوئے کوئی جھنک دے وے تا راج روے کوئی پیار کرے تا ہوش ہوئے کس داریا بابا بھائی جان تشریف فرمانے طویل سفر زندگی باقی ملاقات باقی قاتل دیاں منتاں کر دے رہے نمار میرا غریب بابائی نمار میرا تسا بابائی نمار دیاں دے سامنے پیوانو نہیں ماری دا دیاں لے تشریف فرماوے من گیا ہے نہیں منے انہیں ایو جا پیار کیتا ہے مسومہ زمین تے جھن پیل اوتھے پہ یہ نگاہ جتھے المالہ ستا ہوئے رو رو کے فرمائے پہ اسائیاں کڑ کڑ قتل کرے دائے مرحبا مرحبا العظمت للہ ہر اقدہ بوضو ہو گیا اجازت کریے بین ہر ماتمی ازادار دی میں بسم اللہ کرا زندگی داراز ہوئے شام غریباں اوکھی گزاری 11 دن چھڑے آئے ایک کمینے دی پہیے نگاہ میں ڈٹھا ڈے کے اندے سجاد تیری بین ابے دی لاش تو اٹھ دی نہیں جے آنکھیں تے میں اٹھاواں سید فرمائے تیری جرت نہیں کنڈ کر اس پہلے کنڈ کی جلدی دے نال کول آئے فرمائے سما پپھیاں شام پیاں ویندیاں بی بی نہیں بولے فرمائے میں بیرا بن کے نہیں میں امام ہو کے حکم دے رہے ہاں 4 سالہ دی مسومہ فرمائے میں اپنے انہوں چھوڑ کے نہیں جا سکتی فرمائے جنگل بھی ابانے جنگل بھی آندہ نام آئے فرمائے او جڑا سامنے رائے نا عرب دا دستورے کسے کچھ منگنا ہوئے اوہی میں متھے تے ہاتھ رکھ دائے میں متھے تے ہاتھ رکھ ساں اتھو گزر سی کوئی کافلہ وہ پوچھ سی تو کون ہے کی منگ دے ہو میں اکساں پہلے تساں ڈساؤ تساں کون ہو وہ اکساں مسلمان میں اکساں مسلمان ہو تے پھر کلمہ سناؤ جڑویلے اکساں محمد رسول اللہ میں اکساں اسے محمد دا تسا پتر بے گورو کفانا مرحبا مرحبا العظمت للہ بھلاوے ہر عزدار دی زندگی دراد ہوئے میں بسم اللہ کراں فرمائے میں تیرے نال وعدہ کرداں اکبر برا دی نگری بھی واس پوسی بابے نو کفنی مل پوسی اوکھے تے بامے سوکھے سفر چکوالا لے او زندان او ملیا جہندی چھاتی کوئی نہیں 2 سوال کیتے نے بہن نے برا دے نال او وین دی شکل جتواڑیاں جولیاں تک پوچھانا چاہنا ایک دن قریب بلا کے فرمائے ویرنو اگر کوئی زندان خانے چ مر جاوے نہیں سمجھا سکیا میں نہیں سمجھا سکیا بیرالے پاس سے دیکھ کے فرمائے اگر کوئی زندان خانے چ مر جائے انہوں غسل کفن کون دین دائے سید فرمائے یزیدیاں مقرر کرداں عورتاں دین دیاں میں نکے نکے ہاتھ بان کے فرمائے میں 5 امامان دی رشتہ داراں میں منت کریں دیاں اگر میری موت آ گئی منوں ایسے میلے چولے دے نال بہن برا دے وین بلاند ہوئے کوشش کر بھائی منزل ودا میں ممبر چھوڑا اس پہلے دوجہ سوال کی تبیرنو ماں پیو تو بعد وڈی اولاد کہن دی جاتے ہوں دی فرمائے ماں پیو دی جاتے نکی اولاد دیاں پتران دی جاتے فرمائے جس دن دا بابا مارے گئے مینوں کسے دی کر کے نہیں بولایا مہربانی کرتوں آج پیو بن میں دی وین مسجی میں بلند ہوئے میری پاک معظمہ مخدومہ بی بی دی پہیے نگاہ مسومہ میری دی سمپو پپھی ماں میں کوشش بڑی کرنی لیکن میں نو ڈرا کلے خواب آندے لے
فرمایا میری دی آ جولی چ بو میں تینوں کہانی سناواں میں جولی چ بٹھا کے فرمایا معصوما ایک بادشاہ جڑا وطن تے سونا وسدا ہا اچانک دی ریت نے وطن چھڑایا پتران دے رلے بیرامان دے رلے مہمانان دے رلے جنگل چ ڈیرا لایا ریت پچھا کر دی جنگل دے وچ آ گئی بادشاہ دے سامنے اون دے پتر مارے گئے اون دے بیرا مارے گئے او دے مہمان مارے گئے آخر اس کمینی ریت نے بادشاہ نمی مارے آئے جلدی دے نالی میں جولی چھوڑی فرمائے پپھی اماں بادشاہ دے بعد اندیاں بھیڑاں دے دیاں کھین گئیاں جکے جلے نال فرمائے اونا ہاتھ رسیاں پائیاں رسیاں دا نام آئے پہلا بین بلاندوئے بابا دی رول گئی آئی رو بھائی بلاو بے عزدارہ دا میں بسم اللہ کرا اس رنگ دے وچ بین کی تے ڈیکے نے بابا شام دیاں ذالی پلنگاں تے سونیاں تیری دی مٹیاں تے سامنی رہی ایڈے درد نال وین کر دینے کمینہ آندہ میرا نوکری تو جواب آندہ کیوں تنہا ودا چھوڑ آندہ نہیں قید ہانے دے ویچ کوئی قیدنے جڑی آدھرات دے ویلے اٹھ کے وین کرے جلدی دے نال سید نو پیغام ملے کڑیاں گون کے اٹھے لیکنے سجا تیرے کافلج کوئی قیدنے جڑی آدھرات دے ویلے اٹھ کے وین کرے دی سید فرمائے میری پپیو سی جڑی رو رو کے آندھی میں بسم اللہ کرا میں نوکر جوئے جڑی رو رو کے نہیں آئیو میرا بجدے گھوڑے تو لانا لاویر بہن رول گئی آئی ایک کمینہ دے نہیں سیدان نے وقت اکبر دی ماں سی جڑی رو رو کے نہیں اکبر لال ملو تیری لان دی ماں سے نہیں بول دی اے آندے نہیں سیدان نے وقت معصوم آؤ جڑی آندھی بابا دی رول گئی دیکھ آندے یو مستور تیری کی لگ دی فرمائے میرے بابے دے سینے دا طویل رون دی کیوں میں مدت ہو گے بابے دا سر نہیں ملے منو میرے بابے دا سر دے چھوڑ میں تیرے نال وعدہ کرے نا آج تو بعد میری بہن نہ روزی مدت تو بعد سر ملے آئی میں گلنا کر دے آئے آنکھ کھولی ڈیکنے سجاد روت میری آئی داڑی تیری سفید ہوگی فرمائے بابا ملوں گو ویلا نہیں بولدا فرمائے کیڑا جدا شام میں غریباں میرا سر سجدے بہن مونڈا گلا کے فرمائے آکول بہنی داداج مرحبا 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 بلاویا رضادار دا گلہ کر دے ہوتے آئے جتھے علی دیاں نوات دیاں سجے ڈیٹائے مسومہ نظر نہیں آئی کھبے ڈیٹائے مسومہ نظر نہیں آئی ہوتے آئے جتھے مٹی دا سرانا بنا کے ستی ہوئی مون دے نال مولا کے فرمائے جاگ بابا ملن آگئی بی بی فرمائے کتھے ہی میرا تسا بابا کتھے ہی میرا اللہ راسی بابا کتھے ہی میرا کریم ابن کریم بابا اس ویلے سارا ہتھاں دے آئے لیکن سجاد برا مہربانی کر کنڈ کر میں بابے دے نال دو گلاں کرنی آنے اس ویلے پیو دی داڑی تے وہ ساڑی تائے رو رو کے فرمائے دی رول گئی ہائی ویچ جنگلان دے تے اسمت دا پا کہ نگینا ملو چھوٹی قیدہ آئیو آندے ہاں میرا اصلی نام انج نہیں زندگی دا کوئی پتہ نہیں سال دی محنت بانیان دی اس ویلے دیکھنے بابا ایک دکھ ہے جڑا منو ہنتا کرواندہ ہے او میری دی ڈساؤ کیڑا دکھ رو رو کے فرمائے علی اکبر دی جاگیر دے ویچ تے منو سکت تماچے انج نہیں ہوں ویلے زندگی دا کوئی پتہ نہیں میں سر مازجی چاہے دیکھنے تو کریم ابن کریم ہے لجپال پیو دا پتارے بابا منت لا کی اکھنا جانے ہو فرمایا ہر کسے نو معاف کری پر شمار نو معاف نہ کری فرمائے کیوں معاف نہ کرا رو رو کے فرمائے ایک دن دے ویچا انہیں ترے باری تے ملوں زکت تماچے اے مارے میں لاشت جی کرا فرمائے ایک دن دے ویچا او انہیں ترے باری تے ملوں زکت تماچے اے مارے میں لاش تیری نو اس ویلے سید فرمائے میری دی میں
میں جاندا نانے دی امت تیرے تے بڑے ظلم کیتے فرمائے ہر ظلم دا گواہ موجود ہے فرمائے باکر گواہی نہیں بابا پھپھیاں گواہ نہیں بابا سجاد گواہی نہیں بابا او میری دی ڈساؤ کیڑا گواہ ہے رو رو کے فرمائے رخسار گواہ ہے ندی تیری دے تینج ظالمہ ظلم کمائے پہلے دور لائے مولا پرسا اچھا زندگی دا کوئی پتہ نہیں فرمائے کیڑا دھوکی مینوں دسا کیڑا گواہی باکر گواہی نہیں بابا پھپھیاں گواہی نہیں بابا او میری دھی دساؤ کیڑا گواہ ہے فرمائے رخسار گواہ ہے ندی تیری دے تینج شامیاں ظلم کمائے پہلے دور لائے اس ویلے فرمائے بابا ایک دھوکے میں قبر تائیں روزا میں دادے علی نو دسا او میری دی دساؤ کیڑا دھوک اکبر دی ورچی دا دھوکی نہیں بابا قاسم دی لاش تے گھوڑے نہیں بابا میریاں ضرباں دا دھوکی نہیں بابا